پاسبان مسل کے رضا حضرت علامہ مولانا محمد افضل قادری علیہ رحمہ اکثر آپ فرمایا کردے سن ساڈا اس کارنا تعلق ہے جنہ دے نال جس کارنا اپنا جنی کہ علامہ صاحب دا تعلق سی آپ فرماندے ہوندے سن لو پہ ان گالے ہے اس وقت جہاں تے پھر آسمان تے ستارے رہ جاندے نا جہاں زمین تے اللہ دے پیارے رہ جاندے ہیں باقی سارے سو جاندے کیوں بھی ایک قادری جڑا نا قادری علامہ افضل قادری دا شگرد ہے ایک قادری سون جڑا ایمی تے نہیں چلدا پیا اس ٹائم دا ہے تے ایدے وچ قادری کرنٹ ہے سر تے بریلی شریف تو سیدھا کرنٹ آ رہا نال غوث پاک دا بھی مل گیا نال رضویاں دا بھی ہے تو پھر خدا دی قسم دی بیٹری ڈاؤن نہیں ہو سکتی یاد رکھو تو شیفی برادران ماشاءاللہ